بسم اللہ الرحمن الرحیم۔ یہ باب رفع الیدین للسجود، سجدے کے وقت رفع الیدین کرنا۔ یہ حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ جنور روایت ہیں کہ میں نبی سے گرٹھم نبی سے شروع رکوع کرتے وقت، رکوع سر اٹھاتے وقت، سجدہ کرتے وقت، سجدے سے اٹھتے وقت آپ ہاتھ کانوں کی لو تک لے جاتے ہیں۔ ان بعد باب ترک رفع الیدین عند السجود، کہ سجدے کے وقت رفع الیدین چھوڑ دی گئی۔ تو اساں ادوں بھی جے ویلے امام نسائی نے سجدے دی رفع الیدین دا ذکر کرتے ہوں دے باب ترک دا باب بتے تو او دا اہل حدیث بھی چھوڑ دیتے اتھاں رفع الیدین۔ تو ایویں اے پچھوں صفحہ نمبر 347 دے اتے اگر امام نسائی رحمۃ اللہ علیہ رکوع دے وقت رفع الیدین دا باب بتے دو حدیثاں رفع الیدین کرن دے گھنن ولا ترک دا باب گھنن، تو جیویں سجدے والی رفع الیدین اتھاں باب ترک دا بات چھڑوا دیتے، ایویں رکوع دی رفع الیدین دے بعد بھی ترک دا باب بات امام نسائی نے چھڑوا دیتے۔